غیرہ چ بہ کے سجنا دا گلا نہ کر۔ اور اتھے میں ایک جملہ آدھا بھئی ساڑی تا عادت بن گئی، یقین جانو ہیں جے بلا واسطے دا ویر بندے بے کے آکھیا سائیں ہویا بھرا پر گل کائی نہیں، سائیں ہویا سجن نبدی نہیں، اوکھے سوکھے ویلے کم آوے امید کڑا بابا فرمے نے جس قابل نہیں تا سجن نہ بنا، جے اوکھے سوکھے ویلے کم نہ وڑوے اس بے فیض سنگی نالوں بہتر یار اکیلے۔ فرمایا اگر اس قابل نہیں تا سجن بنا، سجن نہ بنا، یہ سجن بنائی تا بندے خامیاں ہوندیاں، بندے نقص ہوندے، ہائے معصوم کوئی نہیں، بندے کمزوریاں ہوندیاں، کوئی دل دا کمزور، کوئی جیب دا کمزور، کوئی عقل دا کمزور۔ فرمایا وقت سجنہ نو برداشت کر، سجنہ دے عیبہ تے پردے پا، غیرہ چ بے کے سجنہ دا گلہ نہ کیتا کر۔ مولا وجہ حجت خدا فرمینے سجن ان ہوندے جویں نیام وچ موجود تلوار، سجن سجنہ دا ہتھیار ہوندے۔ اتھے میں ایک مثال آج کرتا بھئی جویں ایک بندے دے گھر گن ہوئے، ریوالور ہوئے، کلاشن ہوئے تے مخالف تو پتہ ہوئے جو موری صاحب نو تا چلاونی نہیں آندی، یہ دی تا کارتوس ہی کوئی نہیں ہے، چلن دے قابل ہی نہیں، باتو بلا جھجک آوے سی، ہون گل دی سمجھ آسی۔ فرمایا سجن سجنہ دا ہتھیار ہوندین، سجن سجنہ دی عزت ہوندین، سجن بندیاں دا ہتھیار ہوندین۔ غیرہ چ بہ کے سجنہ دا گلہ کری وے شریکاں دے جھاکے لہویں دین۔ فرمایا مخالف مضبوط ہوئے سی، اس واسطے سجن دی حفاظت کر، سجن دا گلہ نہ کر، سجن دے عیبہ تے پردے پا۔